آیت نمبر 74 کا ترجمہ اسی سنیا سی، مختصر تفسیر بھی سماعت کیتی ہے۔ اس دے اندر فرمایا گیا سی کہ اللہ تعالیٰ دی خوف دی وجہ دے نال پتھر بلند جگہ تو تھلے آ جاندے، یعنی خوف خدا انہا ہے۔ پتہ چلیا اللہ تعالیٰ نے انہاں پتھراں دے وچ اور پہاڑاں دے وچ بھی ایک قسم دا ادراک پیدا کیتا ہے۔ خالق کائنات ارشاد فرماتا ہے، لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ ارشاد فرماتا ہے کہ اگر میں اس قرآن نو پہاڑاں دے اتے نازل کرتا تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، اللہ دے خوف دی وجہ دے نال پھٹ جاندے، اور میرے آقا امام الانبیاء سرکار نامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا سینہ مبارک کنا عظیم ہے کہ جیس سینے تے اللہ نے پورا قرآن نازل کیتا ہے۔ حضرت ابن عباس اور حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کردے ہیں کہ نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ ارشاد فرمایا کہ صحابہ احد پہاڑ ساڈے نال پیار کرتا ہے، اسی احد پہاڑ دے نال پیار کرتے ہیں۔ پہاڑ بھی میرے آقا دے نال محبت فرماندے ہیں۔ حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے ہیں کہ میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، میں مکے دے اندر ایک ایسے پتھر نو پہچاندا وا، ایک ایسے پتھر نو جاننا وا کہ جیڑا میرے اعلان نبوت تو بھی پہلے میں محمد تے سلام پیش کردا سی، اور فرمایا میں اج بھی اس پتھر نو پہچاندا وا۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان فرماندے ہیں کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ اللہ تعالی قیامت دے دن حجر اسود نو اور رکن یمانی نو اس حال دے وچ اٹھائے گا کہ انہاں دیاں دو اکھاں ہون گیاں، اور اے ویکھن گے لوگ جمع ہون گے، تے جنہ جنہ لوکاں نے انہاں نو چومیا ہویا، انہاں دی تعظیم کیتی ہوئی، انہاں دا ادب اور احترام کیتا ہویا، اے اللہ دی بارگاہ دی اندر حجر اسود سفارش کرے گا کہ یا اللہ اس بندے نے میرا ادب کیتا ہے، اے دے سارے گناہ معاف فرما کے انہوں جنت عطا کر دے۔ حجر اسود جڑا پتھر ہے، اے بندے دی شفاعت کرے گا، اللہ دی بارگاہ دی اندر عرض کرے گا، اور میرے مالک دی بارگاہ دی اندر عرض کر کے کہے گا کہ یا اللہ انہوں نے میرا ادب کیتا سی، انہوں نے بخش دے۔ تے جیڑا بندہ پتھر دا ادب کر لوے، پتھر دا احترام کر لوے، پتھر کل قیامت والے دن او دی گواہی دے گا، تے جیڑا نبیاں دے سردار دا ادب کر لوے او امام الانبیاء کیویں شفاعت فرمان گے۔